حجت ابن الاسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعت لیل والنہار وحافظا وقائدا وناصرا ودلیلا وعیلا حتی تسکنہ ارزق ادوام وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بلحوج الحجت القائم. اگر آواز پہنچ جاوے تو لوڑ دیگی. آمین. سارے آنکھ لوے. بسم اللہ الرحمن الرحیم. اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین. اللہم اکتبنا من زوار الحسین ودلنا من الباقین فی عزاء الحسین. اللہم اشرنا تحت لواء الحسین. اللہم اشرنا فی زورت الحسین. اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین. جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت کرو. بنیان فرش ازا اور فرش ازا تے بانا لے تمام ازادار و پردیدار جتنی دعاواں توڑے سرنیاں اور توڑے ذمہ لگیاں جتنی دعاواں میری اور میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت کی خاطر سر رل کے صلوات تلاوت حاضرین مجلس منتظمین مجلس معاونین مجلس تے مرحومین دے درجات کی بلندی دی خاطر شہدائے ملت جعفریہ واسطے ان علی والے واسطے کہ جنہ دا پچھو پڑھنا اللہ ہے کوئی نہ اور بالخصوص جنہ بزرگاں اس مقام تے عزا خانے دی اور عزاداری دی بنیاد رکھی انہوں بنیاد رکھی اور انہوں بزرگ تھوڑے میرے درمیان موجود نہیں ہیں. انہوں نے درجات دی بلندی واسطے اور روح دی تسکین واسطے صلوات تلاوت فرما رہا. مسلم علی محمد وارث قوم حسین زامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی عبداللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ ورث بلا الہ ورث انما ورث شبیر ورث تطہیر پاک بی بی دا بی بی صلوات بی بی سال بجرہ سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر کے سردار دا جتنا دل طرف دے جتنا دل میں چل دے اتنی بلند صلوات نہایت بارب الاکرام بادشاہ حسین دے ماتمی زدار صدات وغیر سادات ادھر زیدو شاہد علی اکبر بادشاہ دے طیب و تیر بابدی طیب و تیر نالین صاف کر کے تو دے تو رزق کی کٹھا کرنا لے دے لسٹے میں اپنا نام درج کرا. آغاز کرتے ہیں جناب. بڑا خوب روح باغلی پڑھیا اور تساں بھی اپنی نوازش کا سرگاہ بڑا خوبصورت ادا فرمایا. میرے بعد بھی پاکستان دے ہر بڑے ذاکر دے ہم سفر اور ہم رکاب جناب بیر محمد حسین شاہ جی میں بردی بارگاہ موجود جناب بھائی رضوان قیامت صاحب اور ان ایک کاروان چلتا رہا سی. لمبا پڑھنا بھی نہیں اور بڑھنا بھی نہیں. اختصار نل پڑھتے ہیں لیکن اتنا پڑھتے ہیں کہ چلو مجمع میں مطمئن ہو جاوے زبانی بھی مطمئن ہو جاوے. ایک حدیث سنچا بس بے باکر گفتگو نہ کرو مہربانی. آغاز کر دیں بالکل پوری تھوڑے ٹائم منٹ پوری حدیث سے مصطفی سرکار جدوں بھی کوئی پیغام جاری کر دے ہیں تو دے واسطے دن بھی خاص چڑ دے ہیں جمعہ دا کیونکہ جمعہ لے دہاڑے مضافات دے لوگ بھی ہوندے ہیں اور نبی دی زیارت بھی ہوندی ہے اور واضح و نصیحت بھی ہوندی ہے. جمعہ لے دہاڑے مسجد کافی رش آئی تو نبی پوچھے آپ یہ مہینہ کیڑا ہے. بندہ ایک بولیا ہو سکے سرکار مہینہ تے شعبان دے. تو نبی فرمایا شعبان دا مہینہ نہیں بلکہ شعبان و شہری اے میرا مہینہ. اتنی توجہ فرما لی تو مہربانی. ایک حدیث پڑھ کے مصحف کا جملہ پڑھنے اور سارے واسطے شعبان و شہری شعبان میرا مہینہ. تھوڑے ذہن وچ بھی گل آ گئی اور میرے وچ بھی آ گئی. میں کہ اللہ دا نبی جتنا میں پڑھیا لکھیا اور جتنی یہ قوم سیانی
اور جتنے شیعہ سنی رل کے سمجھدار نے اسی تھوڑی آمد تھوڑا ظہور تھوڑی جگ تے تشریف آوری تھوڑا جشن تھوڑا میلاد وہ تے منانے ہیں ربیع الاول یہ تسا ربیع الاول نو اپنا نہیں آکھیا ربیع الثانی نو اپنا نہیں آکھیا چلو ساڈے دوواں گھراں دے وچ دناں دا فرق ہے مہینے دا فرق تے نہیں مہینے تے سارے متفق کہ مہینہ ہوئے ربیع الاول ربیع الثانی جمادی الاولیٰ جمادی الثانی وچ رجب جیسا مقدم و محترم مہینہ بھی آیا تو سارے مہینے نہیں چھوڑے اور ہاتھ دیتے شعبان تو نے شعبان تے آکے ہاتھ رکھے اور فرمایا نے شعبان میرا مہینہ سرکار میں بھی جاننا چاہنا اور ہون تے مہینہ دے ذہن وچ بھی گل گنتی کلاں ہون تے بھی جاننا چاہندے اگر تسی بہت زیادہ نہیں تھک گئے تو ایک جملے تے دھیان دیو توجہ اپنی عطا کرو تو میں جملہ ہدیہ کراں مسجد نبوی دے ممبر تو کالی کملی والے دی آواز گونجی حسین دا ذاکر ممبر تے کھلو کے حکمداراں وچ اعلان کر دے کیڑا ربیع الاول وچ او محمد آیا ہے جس دین پہنچایا ہے شعبان وچ او محمد آیا ہے جس دین بچایا ہے مائک دی آواز تھوڑی بہتر کر شعبان وچ او محمد آیا جس دین کم ہوندن ترے پہلا کم ہوندہ دین بنانا دوجا کم ہوندہ دین پہنچانا اور تریجا کم ہوندہ دین بچانا دین بنائندہ چھوٹے بے پیچھے نہ بے دین بنائندہ خدا ہے پہنچائندہ نبی ہے اور بچائندہ امام ہے اترے حصے کر دیتے ہیں اس تے کدی مجلس بچے پڑھسائیں میں تے شعبان تے ایک جملہ کیا وے چلو طالب علم موسم دے مطابق آکھا چاہ اور تسی بہ جاؤ اٹھنا لے بانا لے وہ بہ گئے ہوتے مسائب دے جملے واسطے تو قریب پہ کردہ پھر آکھ دینا دی شعبان اچھا جڑا بندہ میرے تو پہلے کمال گفتگو شاہ صاحب قبلہ کر کے شبی تے چلو میں تو سمجھا کہ آکھا چاہ دو مولا دے عظیم مدہ خانہ دی موجودگی ہے چہور بھی عظیم لوگ پڑھنا لے موجود نے جڑا بندہ منکر شبی ہے محسن بھائی ناصر بھائی جڑا بندہ منکر شبی ہے اللہ انہاں نو بڑا کمال جواب دیتا ہے کیونکہ شعبان مہینے ہی شبیاں دا سارے شامل نہیں ہیں دوستان شعبان مہینے ہی شبیاں دا کیونکہ اس چند وچ اللہ ڈھیر ساریاں شبیاں نازل کی دیاں ڈھیر ساریاں شبیاں آئیں ایک جملہ اور چاکاں شعبانی اچھا چند چڑے عرشاں تے فرشانیاں دی عید ہوندی چند چڑے عرشاں تے فرشانیاں دی عید ہوندی پر تھوڑا جہا فرق ہے چند چڑے عرش تے فرشانیاں دی عید ہوندی ہے پر تھوڑا جہا فرق ہے اگر چند چڑے کوئی بطول دی حویلی ہے چوات عرشانیاں دی عید ہوندی اپنے اپنے حصے کا بولو تسی مجلس اچھی سن دے ہو پرانے ازادار ہو دو کم تسی ٹھیک نہیں کر رہے مجلس جس چیز دا سب تو زیادہ اجر ہے وہ ہے دو کم دا ایک درود دا اور ایک امیر دے نعرے دا ذاکر نو داد تسی اچھی دیتی ذاکر دی داد ادلی چونڈا جے بھی ڈھلی ہے ذاکر دی داد ٹھیک داد ذاکر دی ٹھیک ہے ویسے ذاکر تے داد نال رجدہ نہیں ذاکر دی داد اگر تسی تھوڑی گھٹا بھی دیو تے خیر ہے امیر دا نا سونا چایا کرو مبلغ اعظم صاحب دا جملہ ہے جڑے پوری زندگی گلچ کپڑا پا کے فجر دی نماز دے بعد آدھے آن کہ بی بی من دنیا نہیں چاہی دی میں نے اتنی خیرات عطا کر بے تیرا دشمن سوال کرے تو میں چپ نہ رہنا پوے اس مبلغ اعظم دا جملہ ہے قاضی سید الرحمان صاحب نالوں نہ دا مناظرہ چلدا پیائی تے دو ٹیبل لگے ہوئے ہیں وہ اپنی کتاباں رکھی بیٹھے ہیں تے مبلغ اعظم صاحب اپنی کتاباں تے قاضی صاحب مبلغ صاحب نو واقعہ ہو سکیا نہیں مولوی ایک منٹ واسطے فرض کیتا ایک منٹ واسطے آنکھ میں شیعہ نہیں فرض کیتا
کتاب غصے نال ٹیبل تے بند کر کے او دی اکھ چک پا کے آدن چپ کر میں او فرض ہی کیوں کراں جن دے چ علی نہ ہو ایک دوجے نال رضی نہیں ہے داد مجلس اتنا لا دے مہربان میں او فرض ہی کیوں کراں خیر ہوئے تو یا علی جی مہربان میں او فرض ہی کیوں کراں چہرے تھوڑے کھل گئے تو ذمہ دار ہو گئے میں مصائب کے جملے دے تھوڑے قریب کراں میں وہ فرض ہی کیوں کراں جدے چ علی نہ ہوئے فضل بھائی پترانا لباد رہو قریب کریے او کیا ہون میرا ایک اور سوال ہے مبلغ اعظم صاحب کیا وہ کیڑا کیا میرا ہن سوال ود گیا ہے سوال لے وے بتلسی ہر شے تے کمپرومائز کر دے او سمجھوتا کر لیندے پر یہ علی تے سمجھوتا نو کر دے پچھلے دوستان علی تے سمجھوتا نو کر دے آخر علی تو تسی اگے پیچھے کیوں نو ہٹ دے اے علی نو کن کیوں نو کر دے لاشا چاہ لیندے ہو جیل ویکھ لیندے ہو پرچے برداشت کر لیندے ہو جلوس لگا کے پتھر جھل لیندے ہو علی نو چھڑ دے وجہ کیڑی ہے مبلغ اعظم صاحب اپنا ٹیبل چھوڑ کے او دے ٹیبل تے جا کے غصے نال او دی کتاب تے ہاتھ مار کے پیا دین علی نہ چھوڑن دی سب تو خاص تے بڑی وجہ اے اگر علی چھوڑیے تے ماں پڑی دی ہے کرن واسطے بیٹھے بندہ جڑا بول لیندا آئی زبان اور رب دیتی آئی توجہ سامعین دے ذکر وچ استعمال نہیں کی بیدار ہو گئے علی چھوڑا تے ماں پڑی نہیں قریب آ گیا میں ایک کم سونا کیتا کرو امیر تھا نہ چنگا چاہیا کرو سلوات ذاکر دی داد تھوڑی بالی مسئلہ نہیں ہے اچھا جی شابان شبیہ دا مہینہ ہے آخری بات پہ کردہ فضائل دی چند چڑے عرش تے فرش علیہ دی عید ہوں دی تے جے چند چڑے کوئی بطول دی حویلی ہے وقت عرش علیہ دی عید ہوں دی وہ ساڑھے تے بندے اعتراض بھی کر دیں وہ آدھن کے سالر دو عیدہ ہوں دیاں دو میں پڑھ لیں دیں منیندے نہیں وقت عید دے بعد مجلس رکھ لیں دیں کالے کپڑے پا لیندے نو سی حالت مسائب دے وچ استدلال دے چکے ہیں بس یہ چھوٹی عید تے مجلس کیوں رکھنے ہیں اور عید قربان تے مجلس کیوں رکھنے ہیں چلو ساڈا عیداں دا مہینہ ہے تے میں اے دے میرے میٹھے طریقے نال جواب چ دیواں اور تسی میٹھے طریقے نال سن کے تائید ممبر تک پہنچاؤ چاہتا کہ بھائیاں نو وقت دے بھی یہ مسائب دے جملے دے قریب ہواں مسلمان دوست ساڈا 14 نو من کے تھوڑا جہا معیار بلند ہو گیا ہے ہن اسی فرشیاں نال عید گھٹ تے عرشیاں نال ڈھیر منانے ایک حدیث پڑھدا تیرے نام آقا کول بندہ آیا اس نے کیا مولا جڑا بال ہو گیا بابا جی ہو گیا مہربانی نام آقا کول بندہ آیا تھوڑا ہی سارا لگ گیا مہربانی نام آقا کول بندہ آیا اس نے کیا مولا ایک گل پوچھنی جدوں دا سوشل میڈیا زور پکڑیا ادوں دی ایک باس بھی بڑی عام ہو گئی وہ پہلے نہیں ہوندی جدوں انہاں بزرگاں دیاں چٹیاں داڑیاں کالیاں ہوندیاں ہر تتری 35 سال 40 سال پہلے اودے باس کوئی نہیں ہون آ گئی جم دن پیدا ہون دن ولادت ہوندی ظہور ہوندا ہے تھوڑا کوئی بہتر کردہ ہے وہ ظہور اور نزول ہوندہ ہے میں تو ان ٹو بھی فرینک کے قرض کرا کیم دے سامنے سپیکر تے کھلو کے سینئر مولا دے ذاکرین دی موجودگی دے وچ پہلے نمبر تے تیرا میرا کم ہی نہیں تو سارے بھی چپ کر جاؤ تو میں نے کوئی پریشانی نہیں اے تیرا میرا کم نہیں ایتھے کوئی قریب ادارہ ہے علمی انسٹیٹیوٹ ہے اے تو چاہ کے حوزہ علمیہ تک لے جاؤ میں تو ان پوچھا دیں اور با وقت ضرورت طالب علمہ میں خود تن وکھا دینا تن کسے معصوم اجازت نہیں دیتی بس تو دوہاں پپاں تے بھار دے کے اچھا ہو کے تطہیر علیہ دے گھر جاتی ماریں 15-20 بندیاں سمجھ آئیے باقیاں نہیں آتی تین اجازت نہیں دیتی تیرا میرا کم آئی بوئے تے بانا اور صرف جھکنا اور مننا تو کیڑے رولے نو پہ گیا اے تیرا میرا کم ہی نہیں بوئے تے اگر بو ایک صحابی باندھائی بوئے تے
رات دا وقت آئی تے نبی مسجد چرام پہ کر دے آنتے ہو، ایک بندہ آ کے نبی نو پیا دیا سرکار وقت لگا ہوندا نے بیدار ہو، نبی بیدار ہوئے، بندے آگے سرکار آ کے خیر ہو گئے راتی ستے نو جی ستے پہ آئے بات کمیں آئے؟ او سرکار دیوے دی روتے چراغ دی تے سامنی گلی دے وچوں نور دیاں کرنن انج لگدا ہے جی میں چند ستارے نال لے کے تھوڑی زیارت واسطے فرشتے لے آیا ہے، پتہ تے کرو نبی آکھیا گلی کیڑی؟ انہاں کہی گلی ہے، بوڑھے بندے سمجھیا اے سامنی گلی ہے، نبی فرمایا اس گلی چ نور دیاں کرنن ہاں، فرمایا نہیں چند نہیں لتا جڑی گلی علی اشارے پہ کر دیو ایتھے سلمان دی کچی کلی ہے، کچی کلی دے بعد صف تے اتے لیٹدا سلمان تسبیح خدا کردا، او دی اکھ لگ گئی ہے تے او دی داڑھی وچ بطول دے منہ دی مٹی پئی چمک رہی ہے۔ کدھر تو سمجھ آئی ہے جو میں کی عرض کر رہا تھا؟ دروازہ کسرے تطہیر دی سلمان نو بندے پوچھیا ہو سکیا فجر دے بعد ختم، فجر دے بعد کتھے ہونا ہے؟ او سکیا دروازہ کسرے تطہیر دے، او سکیا زورین دے بعد بڑی گرمی ہوندی ہے، سارے صحاب چھاں تے باندھن اور اوتھے بہ کے کھجوراں کھاندن، تسی کتھے ہوندے؟ او سکیا دروازہ کسرے تطہیر دے، او سکیا مغربین دے بعد بھی نہیں نظر ہوندا کتھے ہونا ہے؟ او سکیا دروازہ کسرے تطہیر تے جڑا بندہ چاہندا ہے میں اللہ دی عدالت بطول دے مقدمے گواہی دے طور تے پیش ہواں، اس بندے دا ہاتھ نہ اٹھیا تائید رائی تے لوگ لفظی او سکیا اٹھائی ہونا ہے، او سکیا ڈیوٹی جو ہوئی اٹھائی لانا، او سکیا بندہ نبی دی سچی بھی دے دروازے دی جڑی لکڑی لگی ہوئی ہے او لکڑی کیڑی ہے؟ غصے نال پٹ کے ہاتھ پا کے یا علی آ کے قبر سدھی کر کے ایتھوں نپ کے موڈا ہلا کے آدھے عربیہ دوبارہ جرت نہ کری سوال کرن دی، اوے میں نبی دی سچی بھی دے دروازے تے سر رکھن میں نہ جھاتیاں مارنا اے گل ہوندے تو پوچھ تیرے میرے منن دا تے رستہ اے آ۔ او جگہ سرکار ناویں امام نو پوچھیا جڑا بال تھوڑے علاوے تے جڑا ساڈے علاوے او دے فرق کیڑا ہے؟ فرمایا فرق تے بیڑے مگر دو مرکزی فرق نے کیڑے، جڑا تھوڑے علاوے او اپوٹھا سیدھا آندا ہے، اپوٹھا سیدھے دی تشریح کدی وقت کر سا، اپوٹھا سیدھا آندا ہے، جڑا ساڈے گھر آوے او حالت سجدے چاہندا ہے۔ او زکا سرکار مزید فرماؤ، فرمایا جڑا تھوڑے گھر آوے من ویکسو ان دے بغیر آندا ہے، کپڑیاں دے بغیر آندا ہے، برہنہ آندا ہے، جڑا ساڈے گھر آوے او عرشی لباس پا کے آندا ہے پڑھدا تے میں حدیث کلا کے سنی اس بندے مجلس جڑا اس گل تے وچ چپ کر گیا، او زکیا اللہ تے عادل ہے ساڈا بال ایویں تے تھوڑا بال عرشی کپڑے پا کے کیوں آندا ہے؟ معصوم فرمایا کیونکہ قرآن غلاف بغیر سونا نہیں جڑا ساڈے گھر آوے او تے قرآن بن کے آندا۔ شعبان دا پہلا رخ میں وکھا چکیا کہ شعبان دا مہینہ اور جشن تسا منائے، ذاکرین پڑھے، اور شعبان دا دوسرا رخ کہ چند شعبان دا چڑیا تے آلیا جنگلاں چ رلدی ودی چند شعبان دا چڑیا تے دھیاں علی دیاں کسی آنکھے تے نیندر ہے تے دور کر لوے، فضائل میں منع نہیں کیتا، ہن مصائب دی ایک سطر پڑھ کے ویران ممبر دے اتھوئی قریب چند شعبان دا تے آلیہ رول شبیر نوادی آئی حسین نانے دے روزے تے مساکین تے غربات صدقے عرب تے حجاز دیاں لوگاں اچ تیرے جشن دا صدقہ ونڈا ہا پر من نانے دے روزے تے رانی نے دی ذاکرین اللہ انہ دے سفر بے خطر فرماوے۔ اے لوگ سفر کر دیں کوائی دیستان بھائی رضوان می پیر بادشاہ بھی کہ اسی ڈیگر دے ٹائم کی دائی مجلس پڑھئے نا جگہ چلو جو بار چھٹی کوئی مسئلہ دیگر دے ٹائم اسی کی دائی مجلس پڑھئے تبانی نے پتہ ہے بے اچھی سواری موجود ہے، اچھے رستے موجود نے، او دے باوجود بھی بانی ایک بار یاد ہے ذاکر صاحب
رہ تو اس لیے نہ جاؤ سویرے فجر دے بعد چائے ناشتے دے بعد سفر اپنا شروع کر لوے ہے خدا دی قسم میری زبانی یہ گل کردہ نا تے بے بس نہر المصائب دی روایت یاد آن دیئے جو مدینے تو نکل کے پیو اکبر دے 56 واری مڑ کے مدینہ بھی تیندے منہ جو چھڑی آئے میرے نکل سکی چوکا تھا گیا اس پیو اکبر دے 56 واری مڑ کے مدینہ ڈٹھا ہے. اچھا میں ترتیب سفر پڑھ کے شبیر دا سامان پڑھدا اور ایک وین کردا سارے دا ترتیب آئی بے اے آلیہ دا معامل اور اے شبیر دا مرتجز دو میں نال نالا سارے راہ اور بھین میں روایت پڑھیا ہے جو معامل دے وچ پانی دا جام بھر کے باندھی ہے تے تھوڑی تھوڑی دیر دے بعد پردہ ہٹا کے دیا شبیر تتی ہوا گھول پئیے ذرا نانے والے سبز امامے دا لاڑا اپنے چہرے تے کر چاہ وقت بہن وے دیا تے دیا شبیر واگ نیڑے کر مرتجز قریب ہوندا ہائی تے اپنی چادر پیالے گھسا کے ہرا دے چہرے تو گرد سارے راہ صاف کر دیا اور پھر صرف اتنا ہی نہیں اومن والے لوگوں پھر شبیر دے لباں تے خشکی دیکھ کے دیا حسین اے پانی دا جامی لبن اللہ خشکی پہ دس دیے جو تین ترے کھا گئی 5 مہینے آتے سفر دے بعد جدو بھین بھیرا پہنچن نہ کربلا تے پھر 11 محرم لو دعا کارواں ٹریا تے بطوی سفر دی ترتیب ہی آئی کہ اے شبیر دی سان اے بھین دا اٹھ دو میں نال نالا سارے دا نال نالا حالانکہ رہائی دے وقت موجزہ پڑھیندہ ہے جو سدھا شبیر دا سر لتھے آلیہ دی جھولی ہے چاہی اور دی علی دی چاہ کے کٹیوں یا رگا لا سر سارے راہ بھین تے بھرا نال نالان اللہ کرے حاجی صاحب میں نے سمجھا لما اور سمجھ جامن لیکن مدینے تو نکل دیا بھین دا مامبا لگوا پچھے باقی سواریاں تے مامبلان آخر تے حسین دا مرتجز آئی تے جدو بہن نو بھرا دسیا نہیں مامبل دا پردہ ہٹا کیا حسین جے نہیں بننا کربلا تے میں غازی لے کے لگی جاما کربلا جانے تے عباس جانے جی سجدہ جانے تے وقت غازی جانے فرمایا نہیں آلیا تتی ریت تے زخمی متھے نال میں امام سجدہ نہ دے ماں دین نہیں بچدا بہنا دیئے وقت اپنا راہوار لے آتے میری سواری نے نال ٹور میں جو تیرے چہرے دیا شکاں پچھو پچھو کیوں ودا ٹور دیں پیٹ کے حسین آتے آلیا میں تے مڑ کے اے ودا ویدا 80,000 دیا بادی جو مدے کو یاد آوے اے سلے نہ ٹور تیریا بہنا نال ہے اس دل نہ ٹور اس دل نہ ٹور اور بھی کسی ہونا ہے تے آ جاؤ بسم اللہ کوئی کھلوتا ہے پیچھے لے ہونا ہے تے آ جاؤ اس دل نہ ٹور تیریاں بہنا نال تھوڑا جا جانی آواز بہتر ہو سکے مہربانی تھوڑی بیس بھی کر دے اور آواز کو اس دل نہ ٹور تیریاں دھیاں نال سفر زیارات تے جاویے تے ویکھی دے جدے کل چوکھا سامان ہوئے او دے سامان تو لگ دے جو بندہ پھرد ہے بندہ صاحب سربت شبیر تو وڈا امیر کون آ میں سامان حسین پڑھدا 120 محملوان جنہ تے خلاف لگے اور ایتا سوار ہوئی 250 محملو آئی جن تے خرد و نوشتہ سامان برتن تے پانی دیا مشکان جن دے منہ چوہائے نہیں نکلیا اگلا جملہ تیرے حوالے چکران 46 معاملہ تے علی دیاں دھیاں دے برکیا 46 معاملہ تے علی دیاں دھیاں دے برکیا میرے کھبے میرے سامنے میرے سجے مجلس جوان موجود ہو کسی جوان دی ہائے نہ نکلی تو میں نے حیرانگی ہو سی کہ مانے دے جوان آزادار ہائے کیوں نکلی تھی 18 معاملہ تے اکبر دی برات دے کپڑے آئے
تیرا بھلا ہوئے بڑی سونی ہائے کر کے روڑ اللہ تیرا بھلا ہوئے بابا بسم اللہ کا نام میرا سردار 18 معاملہ تے میرا نمازی بھیرا غیر بھیرا اکبر دی برات دے کپڑے آنوت ایک محمل تے قاسم دے سیرے اور ایک محمل تے علی اکبر دے سیرے اور ایک محمل تے علی اصغر دا پیگا میں جملہ آکھن تو پہلے آ جھولی چاہ کے دعا کردہ اللہ ہر عزادار پیو دی دھی دا مقدر نیک فرما میں اس جملے تے بھی مجلس چھوڑ دے ماں تو میرا خیال ہے خیرات میرے حصے دی پوری ہو گئی 5 معامل بچ گئے عباس اگے بدے ہے شبیر دے قدمہ تے ہاتھ لا کے آدھے موسیٰ کربلا آدھے جی ہارون کربلا آدھے آقا سامان پورا ہو گیا 5 معامل بچ گئے تیرا حکم ہوئے تے 5 معامل حویلی اچ واپس چھوڑا ماں شبیر کمر تے ہاتھ رکھ کے آدھے نہیں ویرے نہ 5 معاملہ دی میں چوکی لوڑے آدھے مولا سامان دی فرست جڑی لیتی آئی سامان تے پورا ہو گیا کرنا کی ہے پیو اکبر دا منہ تے پیٹ کے آدھے 5 معامل حویلی اچ لے جا اکبر دی ماں دے منہ تے ون بہائے نہ 5 معاملہ دے میری دھی دا داج سوار کر اور جڑے لٹنا بڑ ہونا پتہ تے لگے علی جے امیر دی پوتری آئی حسن دی نو آئی مرحبا مرحبا گلیاں مائی کر کے رونا لے عزادار میں تو ویندا پیا میں تے تھائی جملہ کے سلام پہ کرتا ہے نہ 5 معاملہ تے میری دھی دا داج سوار کر ہاتھ جے دے ہاتھ دی لکیر ماتم لکھے ہوئے ہیں سر چاہتے جملہ کا ہر علاقے دی کوئی نہ کوئی عزادار پہچان ہوندہ ہے لاہور دے نال لگو ایک جا ہے قلعہ بھٹیاں اتھو دے جید عزاداران بابا غلام نبی بھٹی اور اپنے قبیلے دا سردار آدمی آئی اور جتیاں چھ بہ کے مجلس سنتا ہی مولا دی بارگاہ چلا گیا 2013 دی گل آئی پھر محمد حسین شاہ دی بھائی زبان میں پڑھتا کھلوتا ہی جویاں لے میں جملہ کیا تے او پیچھے جتیاں چھ بابا بیٹھا اس جملے دے بعد اٹھ نہیں سکتا بیمار آئی وہ گوڑیاں بھار ہویا تو سکھ صدر آکی نہ میں نے کسی اپنا سنیا نہ میں اپنا پڑھیا شیعہ جی میں بیٹھے آن او میں گل لگ گئی تو میں ممبر تو لے گیا ہو سکیا غلام بات مجلس دے موقع گئی تے عزاداران سمجھ نہیں آئی انہاں نے دس حسین غریب نا حسین ایڈا امیرہ دیندی ایک دھی دا تاج لٹن دے 9 لاکھ دے 3 گھنٹے لگ گئے اور جیڑا بھی لٹن آیا خالی ہاتھ نہ گیا کوئی ہتھا دے زیور لے گیا جیسے ہاتھ پھر ماتم دی موڑے صدائے ماتم بلند ہو جاوے کربلا دے ٹبے تے ہر کوئی آدھائی لوٹ لو انہاں دا غازی ماریا گیا اگر ماتم اللہ حج جی آئے تو میں ایک تھیت دے مٹ دے کمین چکرا جیڑے ویلے کربلا لوٹی پئیے تے ہر کوئی آدھائی لوٹ لو حسین دی دھی دا داج اس ویلے اصغر دی بہن اپنے زخمی کرنا تے ہاتھ رکھے نا لیا قرآن رکھ میرے سر دے ٹبیاں دے اتے بھجنا شروع کی دے دو میں مائی سر دے رکھے آدھیے او نجب دے والی دادا اللہ دے ناتے کربلا لگا پیا داج لٹی گئی آئے پوتری دا ویچ کربلا دے تھوڑا دی آواز مائک دا کھل جاوے تھوڑی آواز زیادہ ہو جاوے تو میں صدر آکھ لوا جتنی باری آکھو بابا جتنی باری آکھو ایک صدر واسطے میں محنت بھی کر دا میں تو مضمون اس ہاتھ نہیں پایا جو ڈھیر پڑھنا لے بندے موجود ہیں چنگا پڑھنا لے لوگ میرے تو موجود ہیں رومنا لے لوگاں سر تے ماتم آکھنا نہیں پوندا سر تے ماتم او مندے کر دینے جنہاں نو آلیا دا زخمی سر یاد ہے قبلہ اسیر جاڑوی دے لفظ او فرمین دے ہونے جس خیمے جا عباس اجازت منگے بغیر لائیاں دا آج اس خیمے دے اندر شبر گھوڑے دے چڑھ کے لگایا ہے حرامی علامہ چالو ماتم اللہ حق بھائی چالو ماتم اللہ حق نہ بنا بھائی میں تمہیں پیا اس ہاتھ نہیں اس نیزہ ودھایا ہے نیزے دا ودنا علی دی دھی دو میں بھائی سر در بھیال کتا تانا مار کے آدھے ہون رونا ملکا آئیو یسرب دی ہو کر گزریا ویلا یادے ہو تیری کئی لگ بند میں سمجھا کے پڑھ دا
لوہا نہیں پڑھدا اتھائی مجلس چھوڑ دا پیا چھنگ دیا زفر ماتمی ہلکے دا ماتمی آئی میرے بندی پہلی سطر سن لوے ہے دوجی سطر تیبہ کر جاندے کل ہاتھ ہے تے او دا ماتم نہ آیا سب کچھ ہو سکتا ہے وہ شیعہ نہیں ہو سکتا چھنگ دا زفر ماتمی آئی ہر سا موسن بھیرا ہلکے کھلو کے منہ تے ماتم کر کے بند پڑھدائی تے بات ہلکا لگدائی او وادائی چوکن کھلو کے او لوگوں اسی شیعہ بڑے مظلومہ بندے آدھے کی میں پیٹ پیٹ کے آدھائی باؤں ظالم گزرے آدھے جو دنیا دے نئی شبر دی سفر مثالے جنہ ماتم کر رہے بندے آدھے شبر کی تاکیے پیٹ پیٹ کے آدھائی سب خنجر دا خون نہ صفا کیتا او میری سین دی چادر یا حسین او یہ سب خنجر دا خون او صفا کیتا میری سین دی چادر واضح سامین ماشاءاللہ یا جناب برادر دی وقار کار غلام آباد 5 سال بزرگ جسم